یہ زبور آئیے، انجیل آئیے، ساڑی قسمت دے کیا کہنے، ساڑی قسمت اندر کتاب آئیے تے اللہ دی پیاری کتاب قرآن مجید آئی۔ دعا کرو اللہ زیادہ تو زیادہ قرآن پڑھن دی توفیق عطا فرمائے۔ او ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی، ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی، ویکھو رحمت کیویں بے حساب آ گئی، ویکھو رحمت کیویں بے حساب آ گئی۔ لوگو اللہ دا قرآن عظمت والا، ساری کائنات وچ بہت برکت والا۔ او لوگو اللہ دا قرآن عظمت والا، ساری کائنات وچ بہت برکت والا، جیڑے مدنی نو ملیا او رحمت والا، جیڑے مدنی نو ملیا او رحمت والا، لیلۃ القدر اترن نو رات آ گئی۔ وہ ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی، اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، جس دے سینے چ اللہ دا قرآن ہے۔ آج ساڑھے کل بھی الحمدللہ ایک حافظ قرآن ماشاءاللہ آیا ہے، نماز صبح انشاءاللہ نماز بھی پڑھان گے، نماز صبح تلاوت بھی سنان گے انشاءاللہ۔ اس مسجد اندر اس حافظ صاحب نے تراویاں پڑھانیاں نے انشاءاللہ، قرآن سنانا ہے، سارے نے حافظ دا قرآن بھی سننا ہے۔ میرے عزیز دوست بزرگو، قرآن سنن دا ذوق رکھو، شوق رکھو، اے نبی پاک دی پسند سی۔ او لوگو اللہ دا قرآن عظمت والا، ساری کائنات وچ بہت برکت والا، ساری کائنات وچ بہت برکت والا، ساری کائنات وچ بہت برکت والا، جیڑے مدنی نو ملیا او رحمت والا، لیلۃ القدر اترن نو رات آ گئی، ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی، اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، جس دے سینے چ اللہ دا قرآن ہے، اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، جس دے سینے چ اللہ دا قرآن ہے۔ حشر دا دن تے خلقت پریشان ہے، حشر دا دن تے خلقت پریشان ہے، بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی، ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی۔ لوگو آدم نو معافی لئی آیت ملی، ہزاراں آیتاں دی سانوں سعادت ملی۔ ساڑھے قرآن دی ایک آیت، لوگو آدم نو معافی لئی آیت ملی، ہزاراں آیتاں دی سانوں سعادت ملی، ہزاراں آیتاں دی سانوں سعادت ملی، حشر دا دن سفارش شفاعت ملی، حشر دا دن سفارش شفاعت ملی، حشر دا دن شفاعت سفارش ملی، بن کے نور قبراں چ مہتاب آ گئی، ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی۔ میرے عزیز دوست بزرگو، اج دا جو عنوان تواڈے سامنے بیان کیتا ہے، فرشتیاں دیاں دعاواں مگر کیویں مل لگیاں، کچھ عمل دسے نے، یہ عمل جیڑا بھی انسان کرے گا انشاءاللہ العزیز اللہ دے نورانی فرشتیاں دی دعا دا مستحق بن جائے گا۔ میں اللہ دے کولو دعا کرنا اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے، اللہ پاک ساڑی دنیا بھی سونی بنائے، اللہ پاک ساڑی آخرت بھی سونی بنائے، زیادہ تو زیادہ دین نال محبت، دین نال پیار کرن دی اللہ سانو توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔